خبرت راه لما دو خبر يجي ذا خبر يودا لا تي تايزون اجي في فخر ما توي جي كم كم قالوا كي جيس كاميره ان شاء الله زر تر زر مون بس جيس ديبارتمنت ورا لي جو چلاي سروي او كي تا ذا هر مسله چكم دي جيس كم كم لكر ان شاء الله سر تر شو تو خبر قومي اسمبلي ان اف اي مختلف پارٹیاں نے بہت اعلانات کئی دے خپل امیدوارانو پتا سو گو گو کرے گر چا پیرا دے ٹوپو یو گپ شپ شروع شے دے دے منہ دے ڈاک اسماعیل خیرو مشران دی الیکشن اکڑی دی یو تر بوری ٹوپائی کو جائی بلے پسرائی نو دگا ڈرامو کے خلق ناراضی دے این پی او دے منہ داؤد خٹک سے پلیکال کی دری پارٹیاں نے بدلے کی دے نمخ کے انجینئر طارق سے چے میں نے پاتی شے ہو پیپل پارٹی کے وہ ایم پی تلاڑو اگر دے پیپل پارٹی تو بے کوزا کا داؤد خٹک رہا ہوگا سب پسرے کا نو دا دے دے خلق انہا بزان ساتھو دے صرف اور صرف پدی چکر کی دی چھے پس سا طریقہ دے دا سکر بڑھو بہنشاء اللہ لے نشی کٹلے اور دا بس سابقہ ہوں دے دا چھے طریقے ساتھ ہوں چھے